امریکہ تے ایران دے وچکار امن معاہدے اتے متفقہ حتمی فیصلہ ہو چکیا۔ وزیراعظم شہباز شریف دی ایران امریکہ معاہدے چھیتی ہون دی تصدیق۔ شہباز شریف نے ایکس اتے بیان وچ لکھیا، پاکستان ہن اگلے اقدامات نوں حتمی شکل دین لئی فریقین نال مل کے کم کر رہیا ہے۔ امن اینا نیڑے کدی نہیں سی جنا ہن ہے۔ پاکستان دی ثالثی دی کوششاں دے وچکار امن معاہدے سبوتاژ کرن آلیاں دی کوشش توں واقف ہاں۔ امن معاہدے نوں سبوتاژ کرن دی غلط معلومات دی مہم توں پوری طرح آگاہ ہاں۔ مفاہمتی یادداشت اتے دستخط نہیں ہوئے، تبدیلی ممکن ہے۔ معاہدے دے 14 نکات ہون گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، سپریم کونسل وچ متن اتے اختلاف ہے، حتمی فیصلہ اجتماعی ہووے گا۔ مذاکرات کامیاب ہون اتے دستخط کسے ہور تھاں اتے ہون گے۔ ایرانی جوہری پروگرام دا معاملہ ملتوی کر دتا گیا۔ امریکہ دے جوہری مطالبات اس مرحلے اتے سانوں قابل قبول نہیں نیں۔ ہور آکھیا، لبنان وچ حزب اللہ نوں کدی کلیا نہیں چھڈاں گا۔ ناکہ بندی ختم کر کے آبنائے ہرمز نوں کھولنا معاہدے دا حصہ ہے۔ معاہدے دی تفصیلات ایرانی میڈیا وچ سامنے آن اتے امریکی صدر ناراض، آکھیا، لیک کیتیاں گئیاں شرطاں دا طے پان آلیاں شرطاں نال کوئی تعلق نہیں۔ ٹرمپ دی اسرائیلی نیوز چینل نال گل بات، آکھیا، ایرانی وزیر خارجہ دیاں شرطاں دے لیک ہون توں متعلق پوسٹ چنگا اقدام سی۔ ایران نے غلط معلومات پھیلان اتے خفیہ طور تے معافی منگ لتی۔ ایران دے نال معاہدے اتے دستخط ہفتے دے آخر وچ یا پیر نوں ہو سکدے نیں۔ نائب امریکی صدر جے ڈی وینس نے آکھیا، صرف ملاقات یا ڈیل اتے دستخط کرن تے ایرانی منجمد فنڈ بحال نہیں ہون گے۔ مجوزہ معاہدے دے تحت ایران نوں ذمہ داریاں پوری کرن اتے معاشی فوائد حاصل ہون گے۔ سرکاری ملازمین دیاں تنخواہاں تے پنشن وچ 7% وادھا، گھٹ توں گھٹ ماہانہ تنخواہ وچ 10% وادھے دی تجویز۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے بجٹ 2026-27 پیش کر دتا۔ وفاقی بجٹ دا حجم 18,000 ارب توں ودھ ہے۔ جائیداد دی خرید و فروخت وچ عوام نوں ریلیف، پراپرٹی دی منتقلی اتے ٹیکس وچ کمی دا اعلان۔ جائیداد منتقلی اتے ودہولڈنگ ٹیکس وچ کمی دی تجویز۔ فائلر لئی جائیداد خریداری اتے ودہولڈنگ ٹیکس 2.5% توں گھٹ کر کے 1.25% کرن دی تجویز۔ نان فائلرز لئی فروخت اتے ٹیکس 5.5 توں گھٹ کر کے 2.75% مختص۔ بیرون ملک توں آن لائن خریداری اتے ودہولڈنگ ٹیکس دی شرح وچ کمی۔ الیکٹرک گڈیاں، بچیاں دا دودھ، آئل تے گھیو مہنگا، مٹھائیاں، پاستا، زرعی دوائیاں، کراکری اتے ٹیکس لگے گا۔ ساریاں قسماں دے جوتے سیلز ٹیکس دے دائرہ کار وچ شامل۔ Bath room fittings, sanitary ware, wash room دے لوازمات اتے ٹیکس عائد۔ بیگ، ہینڈ بیگ، سوٹ کیس تے دوجا سفری سامان وی مہنگا ہووے گا۔ الیکٹرانک سگریٹس تے لکوائڈز اتے ڈیوٹی ودھان دی تجویز۔ لگژری گڈیاں ہور مہنگیاں، گڈیاں درآمدات اتے فیڈرل ایکسائز ڈیوٹی عائد۔ 2000 سی سی توں وڈیاں گڈیاں اتے ڈیوٹی عائد۔ 3000 سی سی تک ایس you وی اتے وی فیڈرل ایکسائز ڈیوٹی دی تجویز۔ 2 کروڑ توں مہنگی الیکٹرک گڈیاں اتے وی ڈیوٹی تجویز۔ الیکٹرک موٹر سائیکل، رکشیاں، گڈیاں تے بساں اتے رعایتی نظام اگلے ورھے وی برقرار رہوے گا۔ بجٹ وچ 1,83,333 روپے اتے تنخواہ دار طبقے لئی ریلیف۔ تنخواہ دار طبقے اتے عائد سرچارج ختم کرن دا فیصلہ۔ آمدنی دے چار سلیب دے تحت تنخواہ دار طبقے نوں ریلیف دی تجویز۔ 22 توں 32 لکھ سالانہ کمان آلیاں لئی ٹیکس شرح 23 توں گھٹ کر کے 20% کرن دی تجویز۔ سالانہ 25 توں 30 لکھ کمان آلیاں اتے ٹیکس دی شرح 23% توں گھٹ کر کے 20% کرن دی تجویز۔ 41 توں 54 لکھ روپے آمدن آلیاں لئی ٹیکس شرح 35 توں گھٹ کر کے 29% کرن دی تجویز۔ 56 توں 70 لکھ سالانہ تنخواہ اتے انکم ٹیکس 32% کرن دی تجویز۔ دفاعی اخراجات لئی 3000 ارب روپے مختص کرن دی تجویز۔ دفاعی بجٹ وچ ملازمین توں متعلق اخراجات نوں 967 ارب 54 ہزار کروڑ روپے، عملے اخراجات 743 ارب 46 کروڑ روپے مختص، مادی اثاثیاں دی مد وچ 925 ارب 83 کروڑ روپے مختص۔ مسلح افواج دی آپریشنل استعداد تے جدید دفاعی صلاحیتاں نوں مزید مضبوط بنانا مقصد۔ شپنگ انڈسٹری، I T تے فری لانسنگ سیکٹر لئی ریلیف دا اعلان۔ I T تے فری لانسنگ اتے 0.5% ٹیکس برقرار رکھن دا فیصلہ۔ سوشل میڈیا پلیٹ فارمز اتے ہون آلی آمدن اتے نواں ٹیکس عائد، ودہولڈنگ ٹیکس ادا کرنا پئے گا۔ رقماں دی منتقلی دے ویلے ٹیکس وصولی ہووے گی۔ پٹرول 4، ڈیزل 2 روپے فی لیٹر سستا، نوٹیفکیشن جاری۔ پٹرول دی قیمت وچ 4 روپے فی لیٹر کمی دا اعلان۔ ڈیزل دی فی لیٹر قیمت وچ 2 روپے کمی۔ پٹرول دی نویں قیمت 373 روپے 78 پیسے مقرر۔ ڈیزل دی نویں قیمت 378 روپے 78 پیسے فی لیٹر مقرر۔ وزیراعظم شہباز شریف دی پیپلز پارٹی نوں گلگت بلتستان وچ حکومت بنان دی دعوت۔ آکھیا، پیپلز پارٹی گلگت بلتستان وچ اکثریتی جماعت بن کے سامنے آئے۔ نون لیگ نے گلگت بلتستان اسمبلی وچ اپوزیشن وچ بیٹھن دا فیصلہ کیتا۔ ساڈے منتخب ارکان پیپلز پارٹی نوں حکومت بنان لئی ووٹ دین گے۔ دوجے پاسے بلاول بھٹو دا گلگت بلتستان حکومت سازی اتے وزیراعظم دے بیان دا خیر مقدم۔ کہندے نیں پیپلز پارٹی دی اکثریتی نوں تسلیم کرنا جمہوریتی روایت ہے۔